فرمایا کتاب ذکر نازل کیتا ہے اس دی اس ذکر دی نازل بھی ایسا کیتا ہے اور یہ دی حفاظت بھی ایسا کرتے ہیں اس تو پہلے رب قدیر نے کسی مقام تے اعلان نہیں فرمایا لیکن جو قرآن دی واری آئی پروردگار عالم نے اعلان فرمایا اسا اس کلام نو نازل کیتا ہے کیا مالک تو رات نو نازل تو نہیں کیتا زبور نو نہیں کیتا انجیل نو نہیں کیتا پروردگار عالم نے فرمایا سب نو نازل دسا کیتا ہے لیکن جبرائیل امین آیا ہے لیکن قرآن نو شرف پہ لے آئے قرآن دا اے شرف ہے کہ قرآن زبان مصطفیٰ تو گزرے آئے اسرائیل دی قوم دا امت ہی ہے ادھر دی امت دی پیغام دیتا جا رہے ہیں